السلام علیکم۔ جتھے سوشل میڈیا دا فائدہ بڑا ہویا ہے، اوتھے نقصان وی بڑا ہویا ہے۔ فائدہ تے ایہہ ہویا بھئی جتھے کوئی کم ہو رہیا ہے، چنگا ہو رہیا ہے یا برا ہو رہیا ہے، اوہدا پتہ لگ جاندا ہے۔ چلو ہور کجھ نہیں تے کوئی لعن طعن ہی ہو جاندی ہے جے برا کم ہو رہیا تے، چنگا کم ہو رہیا تے اوہدا کوئی چلو بھلا ہوئے، ایہدا کوئی چنگا کم کر رہیا۔ نقصان ایہہ ہویا بھئی سانوں رشتیاں دی پہچان بھل گئی، اسیں اک دوسرے نوں چھڈ گئے۔ ساڈے لئی موبائل ہی جیہڑا اوہ رہ گیا، ہور کم کار ہی سانوں کوئی نہیں۔ تے فیر اختلاف ہی اینے ودھ گئے نیں کہ اسیں اپنے رشتہ داراں دے خلاف ہی جناب پوسٹاں کر کر کے تے ماڑے حال کیتے نیں۔ اینی کدورت ودھ گئی دل چ، اینی نفرت ودھ گئی۔ پھپھی زمین وی ناں لوا جاندی ہے تے فیر بھتیجیاں واسطے بری دی بری۔ تے دوسرے پاسے اوہی رشتے، ماما سب کجھ کھا جاندا ہے تے فیر وی چندا ماما رہندا ہے۔ ایہہ ساڈا قصور ہے وڈیاں دا، جو اساں بچیاں نوں دسنا ہے۔ اساں کوئی چغلی وی کرنی ہے تے اساں یاریاں دے سامنے کرنی ہے، تے فیر جو بچیاں ویکھنا اوہی سکھنا ہے۔ اسیں کی اپنے بچیاں نوں سکھا رہے ہاں؟ نفرت، اک دوسرے کول بہنا نہیں، فلانا ماڑا ای، فلانا چنگا ای، بلکہ سارے ماڑے ہی نیں۔ اپنا آپ ہی چنگا ہر بندے نوں لبھدا ہے، کوئی ہور دوسرا بندہ کسے نوں چنگا لگدا نہیں۔ ایہہ سانوں نقصان ہویا سوشل میڈیا دا۔